میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ توبہ، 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 توبہ یار، توبہ، توبہ، میری توبہ، میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ ایڈیاں گوڑھیاں جگ تے چھاواں لبھدیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لبھدیاں نہیں۔ ہو جاوے جے پیار تے سوہنا بھل جاندا، کیتے ہون اقرار تے سوہنا بھل جاندا۔ السلام علیکم دوستو، تہاڈا ہوسٹ خالق چشتی اور اج ساڈے نال موجود ہے ساڈا اک بہت پرانا متر اور بہت اچھا گلوکار خانو خان۔ ایہدا اسیں البم 2000 چ اک ریلیز کیتا سی، اودوں ایہدا ناں سی خانو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اچھا خانو جی، اپنا 2001 توں لے کے یا 2000 توں لے کے ہن تک دا جیہڑا سفر اے، اوہ کس طرح گزریا؟ سب توں پہلے خالق بھائی، بہت شکریہ اور بہت بہت مہربانی، تسیں اپنے سٹوڈیو بلایا اور دوبارہ طلب کیتا تسیں۔ اور اپنے تمام ناظرین نوں، جیہڑے ویکھن والے نیں، جیہڑے پاکستان چ نیں، پاکستان توں باہر نیں، اوہناں نوں تہاڈا اپنا خانو خان سلام عرض کردا جی۔ چشتی صاحب، گل اس طرح وے کہ اللہ دے حکم توں بغیر کجھ وی نہیں ہوندا۔ نہیں ہوندا۔ تے ایہہ سارا کجھ میرے رب دے ہتھ اے۔ تے ککھاں دا ساں، عوام دے پیار نے حکم اللہ دے نال لکھاں تے کروڑاں دا کر دتا محبت ولوں۔ تے میں اس ذات دا جنا وی شکریہ ادا کراں، اونا ہی تھوڑا ہے۔ تے اللہ دی ذات فرماندی کہ میرے تے توں اپنے آپ یقین رکھ کے ٹر، تے میں کسے چیز دا تینوں گھاٹا نہیں اللہ دے بندے آن داں گا۔ تے ایہہ ماں پیو دیاں دعاواں ہوندیاں نیں، لوکاں دیاں دعاواں نیں اینیاں، تے لوک اینی محبت کردے نیں۔ اور عمران اشرف دا بڑا شکریہ ادا کرنا کہ دنیا نیوز چوں اک قوالی، چھوٹے جیہے دو لفظ ہی نیں نا۔ اچھا خانو خان جی، میں ایہہ چاہنا کہ جیہڑے ساڈے سنن والے لوکی نیں، اوہ تہاڈے بڑے فین نیں، تے اوہناں نوں تہاڈا کجھ سنایا جائے تے کی سناؤ گے؟ جی، میں اوہ اپنا خالق چشتی صاحب، بڑی وائرل ہوئی میری، تے توبہ میری توبہ۔ جی۔ اوہ تہاڈی نذر پیش کرنا تے اپنے ناظرین دی وی نذر پیش کر رہیا۔ میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ، میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ توبہ، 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 توبہ یار، توبہ، توبہ، میری توبہ، میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ توں معاف کرے گا میرے سارے گناہ، میری توبہ، میری توبہ۔ تیرے در پہ میں کیوں نہ سوال کروں، تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے۔ تیرے در پہ میں کیوں نہ سوال کروں، تو رحیم بھی ہے، تو کریم بھی ہے۔ میں تبست بھی ہوں، میں حقیر بھی ہوں، تو بلند بھی ہے، تو رحیم بھی ہے۔ جو میں جھیل چکا ہوں وہ بہت ہے سزا۔ میری توبہ، میری توبہ، میری توبہ، توبہ۔ کیا کہنے، کیا کہنے! میں کہنا کہ مزہ آ گیا تہاڈا، تے تسیں بہت یاداں تازہ کر دتیاں نیں۔ ہاں جی، ہاں جی، ایہہ نہیں، دیکھو، ایہہ چشتی صاحب، ایہہ ماں پیو دیاں دعاواں ہوندیاں نیں۔ جی، جی۔ کیہڑے دور چ تسیں اوہ والیم کیتا، جی، جی۔ اک عرصہ بیت گیا حکومت۔ اچھا، میں چاہواں گا کوئی البم دا وی کوئی استھائی انترا ہو جائے، کوئی یاد ہے تے۔ ہاں جی، کیوں نہیں یاد جی۔ جی، جی۔ سجناں دے لئی مرنا بڑا اوکھا ہوندا اے۔ سجناں دے لئی مرنا بڑا اوکھا ہوندا اے، میں مراں گا تیرے لئی ایہہ کہنا سوکھا ہوندا اے۔ ہس ہس کسے نوں جی جی کہنا دھوکھا ہوندا اے، میں مراں گا تیرے لئی ایہہ کہنا سوکھا ہوندا اے۔ میں پرکھ نہ اوہدی کیتی تے اوہنوں چاہندا رہیا، اوہدی فوٹو ہس ہس سینے دے نال لاؤندا رہیا۔ جدوں نکلے کسے دی ہاہ تے ہوکا بھیڑا ہوندا اے، میں مراں گا تیرے لئی ایہہ کہنا سوکھا ہوندا اے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ نصرت فتح علی خان صاحب دا اک پنجابی گیت تسیں سنا رہے سی۔ ہاں جی، ہاں جی۔ میں اوہ چاہ رہیا۔ خان صاحب دیاں ایسیاں، چشتی صاحب، چیزاں نیں کہ اوہناں نوں کوئی وی نہیں گا سکدا، نہ میں۔ خان صاحب دیاں یاداں اس واسطے کہ اوہ جس دور دے وچ اسیں تہاڈا البم ریلیز کیتا سی، جی، جی۔ اودوں چونکہ میرا دفتر تے خان صاحب دا دفتر نال نال سی۔ ہاں جی، نال نال سی جی۔ ٹھیک ہے، کیونکہ تھلے عارف لوہار دا دفتر سی، نال نصرت فتح علی خان صاحب دا دفتر سی۔ Star studio. ہاں، تے اتے ساڈا دفتر سی، ٹھیک ہے۔ ہاں جی۔ تے خان صاحب دی کوئی پنجابی؟ ہو جاوے جے پیار تے سوہنا بھل جاندا، ہو جاوے جے پیار تے سوہنا بھل جاندا، کیتے ہون اقرار تے سوہنا بھل جاندا۔ ہو جاوے جے پیار تے سوہنا بھل جاندا۔ تارے گننے پیندے، نیندراں آؤندیاں نہیں، وچ اڈیکاں رہندیاں اکھیاں سوندیاں نہیں، وچ اڈیکاں رہندیاں اکھیاں سوندیاں نہیں۔ چھڑ پئے جے تکرار تے سوہنا بھل جاندا۔ ہو جاوے جے پیار تے سوہنا بھل جاندا۔ کیا بات ہے، کیا! گاؤن دا شوق کس طرح پیدا ہویا؟ گانا کی کسے نے گانا ہے، گانا تے کوئی گا ہی نہیں سکدا۔ میں تے خیر گا ہی نہیں نا سکدا۔ اوہدی وجہ وے کہ نہ سر دا، نہ لے دا۔ جدوں بندہ ایہدے آبور نوں ہتھ لان لگدا ہے، اوہ چشتی صاحب دنیا توں خیر باد کر جاندا ہے۔ جی۔ اک اوہ سمندر ہے، اوہ سمندر ہے کہ جیہدا عبور دنیا نے پایا ہوئے گا، ساڈے وسوں گل باہر ہے۔ لیکن ساڈا کہ جیہڑا شوق ہے، لوکاں دیاں دعاواں نیں، ماں باپ دیاں دعاواں نیں، لوکی پیار کردے نیں۔ انڈیا توں اینے کمنٹ آندے نیں، لندن توں، یو کے توں، کینیڈا توں، حتیٰ کہ پوری دنیا توں۔ جدوں میں ایہہ وائرل ہویا، توبہ میری توبہ عمران اشرف دے پروگرام توں ٹرینڈ لیا ہے تے پوری دنیا پیار کرن ڈئی ہے۔ ایہہ بچپن دا شوق سی، اج اوہ لوکاں دی امانت بن گئی، لوکاں دے دلاں تک ایہہ آواز اپڑدی رہوے، لوک خوش ہوندے رہن۔ تے ایہو ہی بڑا اللہ تعالیٰ دا احسان ہے کہ لوک میرے نال پیار کردے نیں۔ ہر چیز دی معافی ہو جائے گی۔ جی، جی۔ جدوں تسیں کسے دا یا میں کسے دا دل ڈھاواں گا تے اوہدی تہانوں وی پتہ ہے۔ تے ہو جائے فیر اک پنجابی گیت ہور کوئی۔ خان صاحب دی اک غزل ہے، اوہ اللہ بخشے میڈم صاحب نوں تے خان صاحب نوں۔ تسیں دیکھی ہوئے گی کہ اوہناں نے ڈیوئٹ گایا، تیرے بنا۔ جی، جی۔ روگی ہوئے پیاسے نین۔ تیرے بنا روگی ہوئے پیاسے نین، روواں تے لاواں تیرا ناں۔ ہاں میرے سجن، کتھے جاواں، آوے نہ کتے مینوں چین، تیرے بنا روگی ہوئے پیاسے نین۔ کدی توں رہندی سیں میرے کول، میں کراں یاد نی۔ کدی توں رہندی سیں میرے کول، میں کراں یاد نی۔ کلیاں اڈیکاں بہہ کے، کتھے گئے نیں دن، کتھے گئیاں نیں اوہ راتاں، ہنجواں چ بھج گئیاں کئی برساتاں، چنگا نہیں کیتا توڑ کے دل میرا، تیرے بنا روگی ہوئے پیاسے نین۔ کوئی ایسی خواہش جیہڑی پوری نہ ہوئی ہووے؟ کجھ چیزاں ایسیاں ہوندیاں نیں، اللہ بخشے میری ماں نوں، تے اللہ تعالیٰ اوہناں لوکاں دی آخرت اچھی کرے جیہڑے دنیا فانی توں ٹر گئے نیں۔ ٹر اساں وی جانا اک دن۔ جی۔ ایہہ جنا کو خالق کائنات نے مینوں، اللہ دی ذات پاک نے وائرل کیتا، ماں ہوری کہندے ہوندے سن کہ پتر توں، اسی نہیں دنیا تے ہوواں گے تے دنیا تینوں ویکھے گی اور باہر دے ملک وی تینوں بڑا پیار کرن گے۔ تے میں کہندا ہوندا ساں، ماں جی، کہ مینوں کون سنے گا؟ اج ایہہ فلانا سنگر ہٹ ہو گیا، فلانا ہو گیا۔ تے میں ایہی کہاں گا اپنی ناظرین نوں کہ برائے مہربانی اپنے ماں باپ دی خدمت کریا کرو، کدی وی اپنے ماں پیو دی نافرمانی نہ کرو۔ ماں باپ ایسا اک انمول اے، اللہ تعالیٰ نے ایہہ بوٹا بنا دتا اے، جدوں ایہہ پٹے جاندے نیں دوبارہ اوتھے کدی نہیں لگ سکدے۔ کوئی ماں دے حوالے نال کوئی کلام ہیگا تے اوہ سنا دے۔ ایڈیاں گوڑھیاں جگ تے چھاواں لبھدیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لبھدیاں نہیں۔ ماں دا شاکر انت وچھوڑا پینا اے، آپے ای ڈگنا آپے ای اٹھنا پینا اے۔ مفت چ ایڈیاں نیک صلاحواں لبھدیاں نہیں، ٹر جاون اک وار تے ماواں لبھدیاں نہیں۔ ساڈے سنن والے جیہڑے نیں، اوہناں نوں کی پیغام دیو گے؟ بس ایہو ای پیغام اے جی۔ میرا وی اک چینل اے خانو خان آفیشل، بہت مہربانی، اوہنوں وی تسی لائک سبسکرائب کرو۔ اسی چشتی صاحب نال ناظرین بہت عرصے توں بعد ملے آں۔ دسو جی، کنے عرصے توں بعد ساڈا تقریباً 25 سال بعد۔ 25 سال بعد۔ ناظرین، میں اپنے ویکھن والیاں نوں دسنا چاہنا، بہت لوک کہندے نیں خانو خان نواں ای آیا، نواں ای آیا۔ اج تسی ویکھ لیا ہوئے گا کہ چشتی صاحب دے وی بچے جوان نیں ماشاءاللہ۔ اللہ پاک اوہناں دے بخت بلند کرے، اللہ سب دی اولاد دے بخت بلند کرے تے اللہ پاک تہاڈے بچیاں دے وی بخت بلند کرے، تہاڈے ماں باپ نوں تندرستی دیوے۔ تسی ویکھیا ہوئے گا ناظرین، میں ہر ویڈیو چ تہانوں اور تہاڈے بچیاں نوں بہت ڈھیر ساریاں دعاواں دینا، کیونکہ میں خود بچے والا تے بھلے دا بھلا ہوندا اے۔ میں تے اک سادہ سمپل جیہا بندہ، میں کوئی گلوکار نہیں ناظرین، نہ کوئی کلاکار ہاں۔ جس بندے نوں واجے ہارمونیم دے سر دا نہیں پتا۔ اک شاعر نے لکھیا، "یہ تیرا کرم ہے آقا کہ بات اب تک بنی ہوئی ہے۔" ایہہ سرکار دا ای سارا کرم اے۔ بہت مہربانی، ماں باپ دی خدمت کردے رہنا۔ تہاڈا اپنا خانو خان۔ جاندیاں جاندیاں گیت ہو جاوے۔ مار گئی اڈیک مینوں، دے گیا طریق میرا ڈھولا نہیں آیا ہے، مار گئی اڈیک دن رات دی۔ اک انہونی آس تے جینا میں، نہیں زہر پیالہ پینا۔ جے میں جاندی ول چھل تیرے، کردی تینوں پیار کدی نہ۔ مر چلیاں میں تکدی تکدی سنجیاں راہواں پیار دیاں، مار گئی۔ جی دوستو، تہانوں خانو خان دی گفتگو، اوہدے گیت کس طرح دے لگے، کمنٹ باکس وچ ضرور دسیا جے اور اپنے دوستاں نوں ایہہ جیہڑا لنک ہے ساڈا، اوہ وی شیئر کریا جے اور ساڈے چینل نوں وی ضرور سبسکرائب کریا جے۔ اگر تہاڈے اندر کسے طرح دا کوئی ٹیلنٹ ہے یا تہاڈے ارد گرد گلی محلے چ کوئی رشتے داراں چ کوئی ٹیلنٹ ہے تے تسی اوہنوں ساڈے کول بھیجو۔ ساڈا پلیٹ فارم خالق چشتی تہاڈا اپنا پلیٹ فارم ہے، اسی تہانوں پروموٹ کراں گے۔ فیر ملاں گے کسے ایسے طرح دے سجن نال۔ اللہ حافظ۔